ظرف نظر دیکھ مگر دیکھ ادب سے. شاعر نے بڑی پیاری گل کی تھی, انہوں نے کہا ظرف نظر دیکھ مگر دیکھ ادب سے, سرکار کا جلوہ ہے تماشا نہیں کوئی. مصطفیٰ کریم علیہ الصلوۃ والسلام کی طرف نظر اٹھنی ہے تو پہلے ادب کو ملوز ہاتھ میں رکھنا ہے. اللہ تعالیٰ نے حضرت موسیٰ علیہ السلام دی بارگاہ حضرت اسرائیل کو بھیجا, جاؤ جان لے کے آؤ موسیٰ علیہ السلام دی. انہوں نے آکھو جی آجو چلیے. حضرت موسیٰ علیہ السلام دی بارگاہ چاہے آن کے آکھا جی حضور تہاڈا ٹائم ہو گیا آجو چلیے. موسیٰ علیہ السلام نے تھپڑ رسید فرمایا. ویسے اشرف علی تھانوی دیوبندی امام ہے, اس بندے کہا کہ حضرت موسیٰ علیہ السلام دا تھپڑ لگا نہیں سی. ہاں اس بندے کہا کہ حضرت موسیٰ دا تھپڑ لگا نہیں سی, جے لگ جاندہ نا تو حضرت اسرائیل نوں بھی موت آ جانی سی. اس بندے لکھا ہے. خیر حضرت اسرائیل علیہ السلام رب دی بارگاہ چ واپس گئے. یا اللہ موسیٰ علیہ السلام تے آنا ہی نہیں چاہتے. فرمایا کی ہویا؟ تھپڑ ماریا, اکھ کٹ دیتی. فرمایا جاؤ اکھ رکھو تے دوبارہ لے جاؤ, ایک جانور لے جاؤ موسیٰ علیہ السلام دی بارگاہ چ پیش کرو. انہوں نے آکھو جی دے ہاتھ پھیر دیو, جن ہاتھ دے تھلے وال آ جان گے نا انہیں سال عمر بدا دیو. حضرت موسیٰ پاک لیکن جدو مصطفیٰ دی بارگاہ وچ آئے نے, کیونکہ حضرت عیسیٰ علیہ السلام دا تے نال ٹکراؤ نہیں سی نہ ہویا. حضرت عیسیٰ علیہ السلام نو تے زندہ اٹھایا گیا, لیکن جدو میرے مصطفیٰ دی بارگاہ وچ آئے نے حضرت اسرائیل تے کیویں آئے نے. اچھا علماء تے ایک نقطہ لکھ دین. علماء فرماندے نے کہ حضرت موسیٰ علیہ السلام دی بارگاہ دے وچوں حضرت اسرائیل دے نال اے معاملہ کروانا اے رب دی اپنی منشا سی, رب دی اپنی مرضی سی. کیوں؟ کیونکہ موسیٰ علیہ السلام تو بعد حضرت عیسیٰ نو اٹھانا سی زندہ, رب نو پتا سی کہ میں زندہ اٹھانا ہے. حضرت موسیٰ علیہ السلام تو پہلے جتنے بھی انبیاء آئے نے نا, حضرت اسرائیل اپنی مرضی نہ جاندے, وقت پورا ہوندہ جا کے انبیاء کرام دی بارگاہ چرچ کر دے حضور جان حوالے کر دیو, جان تو انو رب نے تحفہ دیتا سی سانو واپسی دے دو, اسی لے جانے رب دی بارگاہ چ پیش کرنے. لیکن جب موسیٰ علیہ السلام دے کول آئے نا تے حضرت موسیٰ علیہ السلام نے یہ معاملہ اس لیے کروایا کہ میرے تو بعد نبی آمنہ دے لال دی واری آنی ہے. میرے تو بعد واری آمنہ دے لال دی آنی ہے. اج اسرائیل نو ادب سکھا دیئے ہو نا ہوئے مصطفیٰ دی بارگاہ چھ انج جاوے تو ساری زندگی نہیں راندہ درگاہ مصطفیٰ ہو جاویں. آداب سکھا دیتے. امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے غلام سیدہ کائنات سیدہ طیبہ طاہرہ سیدہ فاطمہ زہرا میرے نبی دی پاک بارگاہ وچ بیٹھیاں ہویاں نے. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم بہت زیادہ بیمار نے, سرکار بڑے علیل نے. سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ میرے مصطفیٰ دی پاک بارگاہ وچ بیٹھیاں نے. حضرت اسرائیل آئے, دروازے تے دستک دیتی ہے. سیدہ فرماندیاں نے من انتا, او دروازے تے آن والے کون ہے؟ حضرت اسرائیل نہیں کہندے میں اللہ دا پاک بھیجیا ہویا پیغمبر ہاں, میں مصطفیٰ دی بارگاہ وچ آیا ہاں جان لے کے جانی ہے. بلکہ دروازے دی اتے کھلو کے آندے نے کالا یا عربی اے خاتون جنت میں مصطفیٰ دی بارگاہ وچ ایک پینڈو آیا ہاں, میں مصطفیٰ دی بارگاہ وچ ایک پینڈو آیا ہاں. دوسرا دن آیا پھر عربی ہے, تیسرا دن آیا میرے مصطفیٰ کریم علیہ السلام نے پوچھا, فرمایا سیدہ اے فاطمہ کون ہے؟ عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اج تیسرا دن کہاں عربی آ رہے ہیں تانوں ملنا چاہتا ہے. میرے مصطفیٰ کریم علیہ السلام نے فرمایا فاطمہ میرے جگر دا ٹکڑا اے کوئی عربی نہیں, اے او اسرائیل آیا ہے جڑا ماں دی گود وچوں بچہ چک کے لے جاندا ہے دسدا نہیں, جڑا ویر دے نالوں ویر دا بازو جدا کر کے لے جاندا ہے دسدا نہیں, جڑا جنابے والا باپ دا سہارا جوان پتر لے جاوے دسدا نہیں, جڑا ماں دی گود خالی کر دیندا ہے دسدا نہیں. عرض کیتی یا رسول اللہ 3 دن تو اسرائیل آ رہے نے, آدم علیہ السلام تو لے کے اج تک جنی دنیا گئی ہے کسے کو پوچھ کے نہیں آئے, آج جے میں کیوں آئے نے؟ میں کہا جناب والا اے تے اسرائیل نے, اے تھے بغیر اجازت تو جبریل بھی نہیں ہوندے.
इत्थे बगैर इजाजत तो जिबरील भी नहीं आते। जिबरील भी कहने लगे मेरे रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम दे गुलामो, आला हजरत दे भरा हजरत सैयदना शाह सुगन मौलाना हजरत फरमाते ने बे इजाजत जिनके घर जिबरील भी आते नहीं, हो बे इजाजत जिनके घर जिबरील भी आते नहीं, कदर वाले जानते हैं इज्जत शान